إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وإن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون
يفعلون ما يؤمرون۔ اے ایمان والو، اپنے آپ تے اپنے گھر والیاں نو جہنم دی اگ تو بچا لو، جیدا ایندھن انسان تے پتھر نے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، عظمت، بزرگی، جاہ و جلال اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ درود و سلام امام الانبیاء، خاتم الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیو اور میری معززات، موقرات، پردہ نشین روحانی ماؤں تے بہنوں، رمضان المبارک دا مہینہ بڑی تیزی دے نال ساڈے تو جدا ہوندا جا رہا ہے۔ ممکن ہے اج دا جمعہ یہ رمضان المبارک دا الوداعی تے آخری جمعہ ہوئے۔ رمضان المبارک اللہ تعالیٰ دی طرفوں ساڈے واسطے بہت بڑا انعام بن کے آیا، اور اس مہینے دے اندر ساڈے واسطے جنت دے سارے دروازے کھلے، جہنم دے سارے دروازے رب نے بند کر دیتے، اور اللہ دی طرفوں رحمتاں، برکتاں دی بارش نازل ہو رہی۔ جڑے لوگ اس مہینے دیاں برکتاں، رحمتاں تو محروم رہ گئے، انہاں ورگا بدبخت کوئی نہیں۔ اس مہینے دے اندر اسی ساریاں کوشش کرنی ہے کہ اللہ تعالیٰ دے کولوں جہنم تو اپنے آپ نو آزاد کروانا ہے۔ ساڈے اندر اکثر لوگاں نے جہنم دا نام ہی سنیا ہے، لیکن جہنم دیاں ہولناکیاں، جہنم دے عذاب دیاں سختیاں کدے انہاں ول اسی غور نہیں کیتا، اور جنت دا اسی نام سنیا ہے، لیکن جنت دیاں نعمتاں، جنت دیاں بہاراں اور جنت دی زندگی دے بارے ساڈے وہم و گمان اندر بھی نہیں کہ کتنی خوبصورت و زندگی ہوئے گی۔ اسے واسطے اللہ فرماتے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ جڑے بندے نو جہنم تو بچا لیا گیا، جنوں جنت دا داخلہ مل گیا، اے بندہ کامیاب ترین بندہ ہے۔ اللہ کو دعا کرو اللہ سانو سارے انو جہنم تو بچا کے جنت دا داخلہ عطا فرما دے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان فرما دے نے کہ اللہ دے رسول سانو اے دعا انج سکھایا کر دے جیویں قرآن مجید کی کوئی سورت سکھایا کر دے۔ وہ دعا کی سی؟ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم۔ آقا دعا سکھایا کر دے صحابہ نو کہ اللہ کو پناہ منگیا کرو قبر دے عذاب تو تے جہنم دے عذاب تو۔ جہنم دا عذاب کتنا سخت ہے، کتنا بڑا ہے اور کتنا دردناک ہے، آئیے ذرا غور کرنا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی روندا ہویا آیا، آگے کہنے لگا اللہ دے رسول مینوں جہنم تو بڑا ڈر لگدا ہے، جہنم دیاں سختیاں تو بڑا ڈر لگدا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام انہوں
जहन्नम तो पनाह दी तलकीन करदे ने। आ मेरे वीर उस जहन्नम दे बारे अल्लाह कमल हाकिमीन फरमाते ने लअम्लअन्न जहन्नमा मिनल जिन्नति वन्नासि अजमईन। फरमाया इस जहन्नम नूं मैं इंसाना दे नाल ते जिन्ना दे नाल भर देना है। जरा गौर करना वो कितनी बड़ी जहन्नम है, उस जहन्नम दियां वुसअतां कितनियां ज़्यादा ने। एक दिन प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सहाबा इकराम दे अंदर तशरीफ फरमा ने, अचानक एक धमाके दी आवाज़ सुनाई दी गई। बड़ा जोरदार धमाका होया। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम पुछदे ने मेरे सहाबा क्या तुहानू पता है ये धमाका क्यों होया है, कित्थों आवाज धमाके दी आई है? सहाबा फरमाते ने अल्लाह व रसूलुहु आलम, अल्लाह ते उहदे रसूल ज़्यादा जानदे होणगे। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अज तो 70,000 साल पहले अल्लाह कमल हाकिमीन ने एक बहुत बड़ा पत्थर, इतना बड़ा पत्थर कि 10 ऊंटनियां जितनी जगह घेर दिया ने, इतना बड़ा पत्थर अल्लाह ने जहन्नम दे किनारे चों सिरकाया सी। उदों दा वो सफर तय करदा पिया है ते अज जहन्नम दे पैंदे दे अंदर ओही तय दे अंदर जाके गिरया है ते उहदे गिरन दी आवाज। इतनी बड़ी है जहन्नम। उस जहन्नम दे नाल अल्लाह ने वादा कीता है मैं इंसाना ते जिन्ना दे नाल तेनू भर देना है, लबालब भरना है। और जहन्नम कितनी बड़ी, अल्लाह कमल हाकिमीन दे पैगंबर फरमांदे ने सही मुस्लिम दे अंदर रवायत है, फरमाया युता बि जहन्नम यौमल क़यामा लहा सबून अल्फ ज़मामिन। आका फरमांदे ने कल क़यामत वाले दिन अल्लाह दे सामने जहन्नम नूं लैके आंदा जाएगा, ओदियां 70,000 लगामां होणगियां। और आका फरमांदे ने मा कुल्लु ज़मामिन सबून अल्फ मलकिन। आका फरमांदे ने हर लगाम नूं 70,000 फरिश्तियां ने पकड़िया होएगा ते खिंच के जनाब लोगों के सामने उस जहन्नम नूं लैके आंदा जाएगा। या जुर्रूनहा, और अल्लाह दा कुरान भी ऐलान करदा है, अल्लाह फरमांदे ने वजी यौमा इज़िम बिजहन्नम, उस दिन जहन्नम लोगों के सामने लैके आंदी जाएगी ते जहन्नम दे अंदरों अग दे अंगारे निकल रहे होंगे, जहन्नम बेकाबू हुंदी नजर आ रही होएगी। इतनी बड़ी हो जहन्नम है, इतनी वसी हो जहन्नम है। जरा गौर करना, इसे वास्ते प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम सहाबा नूं तलकीन करया करदे मेरे सहाबा इस जहन्नम दे कोलों अल्लाह को पनाह मंगया करो, अल्लाह कमल हाकिमीन दे हुजूर दुआवां करया करो, अल्लाह इस जहन्नम तो सानू सारियां नूं पनाह अता फरमा देन। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम एक दिन जहन्नम दा तज़किरा करदे पे ने, जहन्नम दियां हौलनाकियां बयान करदे पे ने। उन्हां सहाबा दे अंदर एक सहाबी ए जहन्नम दियां हौलनाकियां सुन के रोन लग जाते ने ते रोंदियां रोंदियां गशी खा के जमीन ते गिर जाते ने। और उन्हां दी कैफियत बन जाती है कि उन्हां नूं बार बार गशियां पैण लग जांदियां ने, वो बीमारी दे अंदर मुबतला हो जाते ने। इस तो बाद वो घर चले जाते ने ते घरों बाहर नहीं निकलते। आप अलैहिस्सलातु वस्सलाम उहदा पता लैण वास्ते उहदे घर पहुंचे ना। आपने पूछा की मामला बन गया, कह लगे अल्लाह दे रसूल जहन्नम दियां हौलनाकियां जदों दियां सुनिया ने उस वक्त दा बीमार हो चुके हैं ते मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम दे सीने दे नाल लग के चिमट जाते ने। फरमाते ने अल्लाह दे रसूल जहन्नम दे अजाब तो बड़ा डर लगता है, जहन्नम दा अजाब बड़ा दर्दनाक है। अजे इतनियां गल्लां करदा पिया ते इसे असना दे अंदर ओदे ते फिर रशी तारी हुंदी है, जमीन ते गिरदा है ते इसे कैफियत दे अंदर दुनिया तो रुखसत कर जांदा है। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा इस सहाबी दे जिगर नूं
اس صحابی دے کلیجے نو جہنم دے خوف نے پھاڑ دیتا ہے۔ فرمایا میں اپنی اکھاں نال منظر ویکھدا پیا ہے، اللہ کمل حاکمین نے اے دے اس خوف دی وجہ تو اینوں جہنم تو آزادیاں عطا کر دتیاں نے۔ اج تیرے سامنے جہنم دا تذکرہ ہوندا ہے، تینوں کدے پرواہ ہی کوئی نہیں، تیرے سامنے جہنم دیا ہولناکیاں دا تذکرہ ہوندا ہے۔ قرآن مجید بار بار جہنم دیا ہولناکیاں دا تذکرہ کردا ہے، کس واسطے؟ تاکہ تیرے دل اندر کل قیامت دا ڈر تے خوف پیدا ہو جائے، تو اس جہنم دے کولوں ڈر جائے۔ ایک محدث نے اور بڑے جوان نے صحت مند نے، انہاں دا نام کیے منصور بن معتبر، محدث نے تے تابعی نے زندگی احادیث بیان کرن اندر گزار دیتی ہے۔ اے بھی ایک دن جہنم دا تذکرہ پڑھ دے پے نے تے پڑھدیاں رون لگ جاندے نے، تے روندیاں کیفیت ہو جاندی ہے کہ بیمار ہو جاندے نے، بیماری دن با دن بڑھدی جا رہی ہے، جہنم نو یاد کر کے روئی جا رہے نے، ایسے اسنا دے اندر، ایسے بیماری دے اندر اس دنیا تو چلے جاندے نے۔ تے جناب انہاں دے شاگرد جدوں انہاں دا جنازہ اٹھان لگ دے نے، انہاں دی والدان دی ہے وا قتیلا جہنم ما قتل ابنی الا خوف جہنم، اے جہنم دے مقتول، تینوں کسے غور چیز نے قتل نہیں کیتا، تینوں خوف جہنم نے قتل کر دیتا ہے۔ اتنی خوفناک ہے جہنم، اتنی دردناک ہے جہنم۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا غلام اسلم بیان کردہ ہے، کہنے لگا ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دن بھی لوگاں دی خدمت دے اندر، رات بھی لوگاں دی خدمت دے اندر پیرا دے کے واپس اپنے گھر دے اندر آندے نے، آ کے چراغ جلایا، چراغ جلان تو بعد نماز تہجد دی ادائیگی شروع کر دیندے نے، ساری رات قیام کردے نے۔ قیام مکمل ہون تو بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جلدے چراغ دے اتے اپنا ہاتھ رکھ دے نے تے ہاتھ نو اس اگ دے قریب کر دے جا رہے نے، تے جدوں اگ دی شدت محسوس ہوندی ہے، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر تو تے دنیا دی اگ نو برداشت نہیں کر سکدا، عمر تو جہنم دی اگ کیویں برداشت کرے گا؟ تے نال ہی اللہ دے کولوں جہنم دی اگ دے کولوں پناواں منگن لگ جاندے نے تے رون لگ جاندے نے، زارو کتار روندے رہندے نے کہ اے اللہ مینوں جہنم دی اگ تو بچا لے، اے دنیا دی اگ جہنم دی اگ دے مقابلے دے اندر کچھ بھی نہیں، بڑی ہلکی ہے۔ بلکہ ایک حدیث دے اندر آندا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر جہنمیاں نو جہنم چوں کڈ کے اے دنیا دی اگ دے اندر ڈال دیتا جائے، فرمایا فنامو، او سارے دے سارے اتنا سکون محسوس کرن کے سو جان۔ اتنی تیز اگ جہنم دی، فرمایا دنیا دی اگ نالوں 70 گنا تیز اگ ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے دنیا دی اگ نو صرف ایک دفعہ گرم کیتا، اینو پخایا اور اتنا ایک گرم ہو گئی، صرف ایک دفعہ گرم کرن دے نال آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ کمل حاکمین نے اینو 2 دفعہ پھر پانی دے نال ٹھنڈیاں کیتا، ٹھنڈیاں کرن تو بعد پھر اگ دنیا والیاں دے استعمال دے قابل ہوئی ہے۔ فرمایا اگر اس اگ نو اللہ ایک دفعہ گرم کرن تو بعد ٹھنڈیاں نہ کردا، کوئی بندہ دنیا دی اگ تو فائدہ حاصل ہی نہیں کر سکدا سی۔ اتنی شدت ہو جاندی کہ جڑی چیز دے اوپر رکھی جاندی انہوں پگھلا کے ختم کر دیندی۔ یہ دنیا دی اگ نو صرف ایک دفعہ اللہ نے گرم کر کے 2 دفعہ پانی نہ ٹھنڈا کیتا سمندر دے پانی نال، پھر ساڈے استعمال دے قابل ہوئی ہے۔
تے جہنم دی اگ نو اللہ نے 70 دفعہ گرم کیتا تے ایک دفعہ بھی ٹھنڈا نہیں کیتا. اتنی شدت والی اگ جس اگ دے اندر اللہ اپنے نافرماناں نو سٹن گے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اگر اس جہنم دی اگ دا صرف اتنا حصہ جتنا ایک سوئی دے ناکے دا حصہ ہوندا ہے سوئی دا ناکا صرف اتنا حصہ جہنم دی طرفوں اللہ دنیا دی طرف کھول دین تے پوری دنیا دے پہاڑ اے پانی دی طرح پگھل جان گے. پوری کائنات اے دنیا ختم ہو جائے گی. اتنی شدت والی ہو جہنم دی اگ. اے دنیا دی اگ دے اندر بندے نو جلایا جائے تے جسم پھل جاندا ہے, تھوڑا جہا پھلدا ہے, سوزش آ جاندی ہے جسم تے. لیکن جہنم دی اگ دے اندر جدوں جہنمی نو سٹیا جائے گا او دا جسم کنا پھلے گا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جہنمی دا جسم اتنا بڑا ہو جائے گا, اتنا پھیل جائے گا جہنم دے اندر جا کے کہ جتنا اگر او دے دوویں کندیاں نو ماپیا جائے, ایک کندھے تو دوسرے کندھے دی طرف تیز رفتار گھوڑا دوڑایا جائے, 3 دن تیز رفتار گھوڑا دوڑے ایک کندھے تو لے کے پھر دوسرے کندھے تک پہنچے گا. بلکہ ایک حدیث دے اندر آندا ہے اللہ کم الحاکمین ایک ایک جہنمی دی جیڑی داڑ ہوئے گی وہ اتنی بڑی ہوئے گی جے میں احد پہاڑ. اللہم انا نعوذ بک من عذاب جہنم, اے اللہ سی سارے ہی تیرے کولوں اس جہنم دے عذاب تو پناہ منگنے ہیں. وہ جہنم بڑی ہی خطرناک ہے اور وہ جہنم انسان دے جسم نو پگھلا دے گی, انسان دے جسم نو ختم کر دے گی اور انسان دی جلد نو جلا کے راک کر دے گی. اللہ کمل حاکمین فرماندے نے جدوں بھی انسان دی جلد جلے گی اللہ جلد نو تبدیل کر دین گے, نمی جلد لے کے آن گے, پھر دوبارہ جہنم اس جلد نو جلائے گی, پھر اللہ دوبارہ اس جلد نو نمی عطا کرن گے تاکہ اس جلد دی وجہ تو انہوں سخت عذاب پہنچے. ایک دن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک قرآن مجید دی آیت پڑھ رہے نے کہ جدوں بھی جہنمیاں دی جلد جلے گی اللہ تعالیٰ انہوں دوبارہ تبدیل کر دین گے. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اینا ابی بن کعب, ابی بن کعب کتھے نے؟ ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کے کھڑے فرمایا جی امیر المومنین حکم کرو. فرمایا کیا تو انہوں پتہ ہے کہ اللہ تعالیٰ ایک دن دے اندر جہنمیاں دی جلد کتنی دفعہ تبدیل کرن گے؟ کہنے لگے جی میں اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام کو سنے ہے. آپ نے فرمایا ایک دن دے اندر اللہ جہنمیاں دی جلد جڑی ہے 70,000 دفعہ تبدیل کرن گے, 7,000 دفعہ تبدیل کرن گے. اتنی دفعہ بار بار جلد نو تبدیل کیتا جائے گا. قرآن مجید دی اس آیت تے یہودی سائنسدان نے تحقیق کی تھی کہ آخر قرآن ایک کیوں کہہ رہا ہے کہ صرف انسان دی جلد جہنم اندر بدلی جائے گی تاکہ انہوں عذاب پہنچدا رہے. انہیں جدوں انسان دے جسم تے تحقیق کی تھی, تحقیق کرن تو بعد وہ مسلمان ہو گیا. انہیں تحقیق کی تھی کہ انسان دی اصل تکلیف جڑی ہوندی ہے وہ جلد نو ہی ہوندی ہے. اگر جلد انسان دے جسم تو ختم کر دیتی جائے تو پھر انسان دے جسم نو تکلیف نہیں ہوندی. اسی وجہ تو اللہ بار بار جلد جلے گی دوبارہ تبدیل کرن گے. یہ جہنمیاں دا عذاب اسی طرح جاری رہے گا. اللہ تعالیٰ سانو سارے نو محفوظ فرمائے. اللہ تعالیٰ اس جہنم دی اگ تو سانو سارے نو بچائے. اور اس جہنم دے اندر کون لوگ جان گے؟
اس جہنم دا ایندھن کون بنن گے؟ اللہ حکم الحاکمین اپنے قرآن اندر اعلان فرماندے نے کہ جدوں جنتی جنت اندر چلے جان گے، جہنمی جہنم اندر چلے جان گے، اس وقت جنتی اللہ دے حضور گزارش کرن گے، اللہ ساڈی کو گفتگو جہنمیاں دے نال کروا، ساڈے فلاں فلاں ملنے گلنے والے جڑے ساڈے نال دنیا اندر زندگی گزار دے سی اج جنت نظر نہیں آندے، اللہ وہ کتھے نے؟ دسیا جائے گا جہنم دے اندر۔ فرمایا وہ جنتی کہن گے اللہ ساڈی انہاں نال گل ہی کرا دے، اللہ جنتیاں دی گفتگو جہنمیاں دے نال کروان گے، اور وہ سارا نقشہ اللہ نے اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ اللہ فرماندے نے جنتاں دے اندر جنتی اللہ دے کولوں سوال کرن گے اور مجرماں دے بارے پوچھن گے، تے جدوں مجرماں دے بارے سوال کیتا جائے گا جنتی جہنمیاں نوں ویکھ کے پوچھن گے ما سلککم فی سقر، تسی اج جہنم دے اندر کیوں آ گئے ہو؟ دنیا دے اندر ساڈے نال زندگی گزار دے سی، تسی دنیا دے اندر ساڈے نال کلمہ پڑھیا ہے، ساڈے نال اسلام دے دعوے کر دے، آخرت جہنم دے اندر کیوں آئے ہو؟ جہنمی اس وقت جواب دین گے، اللہ نے قرآن دے اندر نقشہ کھچیا، سب تو پہلا اپنا جرم کی دسن گے، اے نہیں کہن گے اسی کلمہ نہیں سی پڑھیا، اے نہیں کہن گے اسی شرک کر دے سی، بلکہ سب تو پہلا جواب کی دین گے، کیونکہ سوال کنہاں نوں ہوئے گا؟ کلمہ پڑھن والیاں نوں، جڑے کلمہ پڑھن تو بعد جہنم دے اندر پہنچ چکے ہون گے، جڑے جنتیاں دے نال دنیا اندر زندگی گزار دے رہے ہون گے، انہاں نوں سوال کرن گے، وہ کی جواب دین گے؟ اپنا سب تو پہلا جرم کی بیان کرن گے؟ آکھن گے لم نک من المصلین، اسی دنیا اندر نمازاں نہیں سی پڑھیا کر دے۔ ایک قرآن ہے اللہ دا قرآن، یہ کسی مولوی دا فتویٰ نہیں، کسی محدث دی بات نہیں، کسی عالم دی بات نہیں۔ جہنمی اپنا سب تو پہلا جرم بیان کرن گے سی نماز نہیں سی پڑھ دے۔ آج اسی آنے نماز پڑھنا کیڑا کوئی مسئلہ ہے، پڑھ لو ٹھیک ہے، نہ پڑھو کیڑا مسئلہ، اللہ معاف کرنا والا، اللہ غفور الرحیم ہے، اللہ بخشن والا کوئی نہیں، اللہ کچھ نہیں ہوندا، کلمہ پڑھ لیا بس کافی ہے۔ بلکہ نماز پڑھن والیاں دا مذاق اڑاندے نے کئی لوگ، مولویاں نوں کم کوئی نہیں، اے مسیتڑ بنے نے، دنیا چند تے پہنچ گئی ہے، اے مسجداں دے اندر بلائی جا رہے نے، اے مذاق اڑایا جاندہ نمازیاں دا، مسجد اندر جان والیاں دا۔ اللہ حکم الحاکمین فرماندے نے مجرم کل قیامت والے دن اپنا سب تو پہلا جرم بیان کرن گے اسی نمازاں نہیں سی پڑھ دے۔ پتہ چلیا بے نماز جہنم دے اندر دوسرا جرم بیان کرن گے، آکھن گے لم نک نطعم المسکین، اسی مسکیناں نوں کھانا نہیں سی کھلایا کر دے، اسی آندے سی ساڈے پیسے نے، اسی کسے غریباں نوں کیوں ونڈیے، غریباں نوں کھانا کیوں کھلائیے، انہاں نوں کھلان دی رب دی ذمہ داری ہے، خود رب کھلاوے، اسی کیوں کھلائیے، اسی نہیں کھلانا، اسی کسے مسکین نوں کھانا نہیں سی کھلاندے۔ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، اسی نہ صرف نمازاں نہیں سی پڑھ دے، مسکیناں نوں کھانا نہیں سی کھلاندے، تیسرا جرم ساڈا اے سی اسی انہاں لوگاں دا مذاق اڑاندے سی، ٹھٹھا بناندے سی جڑے مسکیناں نوں کھانا کھلاندے سی تے نمازاں پڑھ دے سی، اسی انہاں دا بھی مذاق اڑاندے سی۔ ہن تہاڈے ذہن اندر بات ہوئے گی کہ کوئی نہ کوئی سفارش اس دن کام آ جائے گی، اللہ نے اگلی آیت اندر او دی تردید فرما دیتی ہے،
فرمایا وَلَا تَنْفَعُ الشَّفَاعَةُ الشَّافِعِينَ، انہوں کسے سفارشی دی سفارش بھی فائدہ نہیں دے گی، بے نمازی بندے نو کسے دی سفارش بھی فائدہ نہیں دے گی۔ آئیے ذرا غور کرنا، گھراں دے گھر بے نماز، گھراں دے گھر مسجداں تو دور، کدے پرواہ نہیں کہ بچہ نماز نہیں پڑھدا، انہوں نماز دی تلقین کر لئیے، اے بڑی فکر ہے، سکول نہیں جاندا، ٹیوشن نہیں جاندا، اے پچھے رہ جائے گا۔ اور میرے بھائی دنیا اندر پچھے رہ جائے تے رہ جائے، لیکن ہمیشہ دی جہنم دے اندر اگر تیرے پتر نو سڑنا پیا تے پھر کی بنے گا؟ اے دی کوئی فکر نہیں۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، ایتھے ذرا غور کرنا، اللہ نے کافراں نو نہیں کہا، ایمان والیاں نو مخاطب کر کے فرمایا یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم نارا، تسی آندے ہو سی کلمہ پڑھیا سی مسلمان اسی جنتی جنتیاں، اللہ فرماندے نے اے ایمان والو، کلمہ پڑھن والو، ایمان دا دعویٰ کرن والو، اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو۔ کافراں نو نہیں کیا، مومناں نو کیا ہے۔ ایمان والیاں نو مخاطب کر کے فرمایا تو بے فکر ہو کے زندگیاں گزار رہے ہیں، تینوں کوئی فکر نہیں، کوئی خوف نہیں، کوئی ڈر نہیں، نہ رمضان دا حیا، نہ مسجد دا حیا، نہ قرآن دا حیا، نہ تینوں حدیث دا حیا، تو بے فکری دے اندر زندگیاں گزار رہے ہیں۔ آئیے ذرا غور کرنا، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن اپنے گھر میں تشریف لے کے آ رہے نے، آپ نے کی صلاۃ و سلام نے اپنے گھر دے اندروں رون دی آواز سنی نا، آپ نے کی صلاۃ و سلام جلدی دے نال گھر دے اندر داخل ہوندے نے، ویکھ دے کی نے اما عائشہ رضی اللہ تعالی عنہا، مومنہ دی ماں عائشہ رضی اللہ تعالی عنہا مسلے تے بیٹھیاں نے تے زارو کے تار روئی جا رہیاں نے۔ آپ پوچھ دے نے ما یبکی کی یا عائش، اے عائشہ تینوں کس چیز نے رلایا ہے، کیوں روندی ہیں؟ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے رسول مینوں جہنم یاد آ گئی، جہنم دا عذاب یاد آ گیا تے اکھاں چوں آنسو بہ گئے۔ اللہ دے رسول جہنم تو بڑا ڈر لگدا ہے، وہ جہنم بڑی خطرناک ہے، وہ جہنم بڑی دردناک ہے، بڑی ہولناک ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے جہنم دا تذکرہ سنیا تے میرے مصطفیٰ بھی رون لگ جاندے نے تے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ ایک بات یاد رکھی، اب اے مالی عمل کر، اپنے آپ نو جہنم تو بچا، ان قضی من النار ولو بشق تمرۃ۔ عائشہ اے نہ سمجھی میرا شوہر کائنات دا امام ہے، نبیاں دا امام ہے، عائشہ تینوں بھی جہنم تو بچن واسطے خود عمل کرنے پین گے۔ عائشہ اپنے آپ نو بچا لے، پاویں ایک کھجور دا ٹکڑا اللہ دے رستے اندر صدقہ کر کے بچا لے۔ آپ علیہ الصلوۃ والسلام تلقین کر کے سمجھا کے فوری اپنے گھروں باہر نکل دے نے، اپنی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا دروازہ کھٹکھٹاندے نے، فرماندے نے عائشہ اے فاطمہ میرے کولو دنیا دا جتنا مال چاندی ہے لے لے، جو منگیں گی دنیا دا مال جو میرے کول موجود ہویا میں تینوں عطا کر دیاں گا، لیکن اے فاطمہ اے مالی اے مالی اے مالی، اے میری پیاری بیٹی فاطمہ عمل کر لیں، عمل کر لیں، میں تینوں جہنم تو نہیں بچا سکاں گا، عمل کر لیں۔ امام الانبیاء اپنی بیٹی نو سمجھا رہے نے، کدے تو اپنے بیٹے نو بیٹی نو سمجھایا ہوئے پتر میں تیرے واسطے دنیا دیاں ساریاں نعمتاں تے لے آ کے رکھ سکنا ہے،
لیکن تیرے واسطے جہنم تو بچاؤ دا سبب نہیں کر سکتا. جہنم تو بچن واسطے تینوں خود محنت کرنی پوے گی. کبھی سمجھایا ہوئے بچے نو بٹھا کے جہنم تو ڈرایا ہوئے, آخرت دی فکر یاد دلائی ہوئے, سانو پرواہ ہی نہیں. جس ڈگر تے زندگی گزر رہی ہے سانو پرواہ ہی نہیں. اللہ تعالیٰ معاف فرما دے. کل ایک دوست نے ایک ویڈیو کلپ بھیجیا, سانو تے بازار اندر تے بے حیائی ہے, مساجد دے اندر آ کے بھی حیا نہیں آندا. نوجوان مسجد دے اندر اعتکاف تے بیٹھے نے. کتنا بڑا عمل اعتکاف دا. اللہ کو دعا کرو اللہ سانو توفیق عطا فرمائے, مسجداں دی محبت نصیب فرما دے. مسجداں نال پیار کرنے والے, مسجداں نال دل لگان والے, مسجداں دے نال محبت کرنے والے اور مسجداں نو اپنے واسطے سکون دا باعث سمجھن والے. پیارے پیغمبر فرماندے نے کل قیامت والے دن اس بندے نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمان گے جہدا دل مسجد دے اندر لگدا ہے, مسجد نال لٹکیا رہندا ہے, جہدا دل ہی نہیں کردا مسجد تو جان نو. ساڈا تا مسجد آن نو دل ہی نہ کردا, تے جنہ دا مسجد چوں جان نو دل نہیں کردا, اللہ کل قیامت والے دن انہاں لوگاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے. کلپ اندر کی ہے 4-5 نوجوان بچے بیٹھے نے اعتکاف تے, ایک اعتکاف جمع ہو گئے تے ویڈیوز بنا رہے نے. تے شیشہ جڑا اج کل چلے ہے وہ کتے چھپا کے لے گئے, کسی انتظامیہ نو پتہ نہیں. وہ ویڈیو بنا کے دوستاں نو بھیج رہے, آندا آ جاؤ موجاں لگیاں نے ایتھے, آ دیکھ عیاشیاں کر رہے ہیں, عیاشیاں کر رہے ہیں. میرے رونگٹے کھڑے ہو گئے منظر ویکھ کے کہ مسجد دے اندر آ کے بھی رب دا حیا نہیں آیا. مسجد دے اندر ماں پیو نے تے بھیجیا ساڈا پتر جا کے اعتکاف تے بیٹھا ہے, نال ٹچ موبائل دے دیتا ہے. تباہی دا گھر, اعتکاف دی تباہی دا ذریعہ موبائل, انٹرنیٹ رب تو دور کر دیتا ہے. جہنم بھلا دیتی ہے, ہر چیز بھلا دیتی ہے. اسی ایسے مگن ہوئے نہ کما دے اندر. اللہ کو دعا کرو اللہ سانو آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے. بے نمازی جہنم دے اندر صرف جہنم چ نہیں ہوئے گا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جہنمیاں نو ایک تے جہنم دا عذاب دیتا جائے گا, اتنا سخت عذاب ہوئے گا, اتنا سخت عذاب ہوئے گا کہ جہنمیاں دا جسم پگھل جائے گا. اللہ دوبارہ جسم دیں گے, پھر پگھلے گا, پھر نواں جسم دیں گے, بار بار جسم سڑے گا, بار بار اللہ دوبارہ جسم عطا کر دے جان گے. لیکن یہ سزا ختم نہیں ہوئے گی. ایک تے جہنم دے اندر اگ دا عذاب ہوئے گا. آقا فرماندے نے اللہ نے مینوں دکھایا کچھ لوگاں دا جہنم دے اندر سر کچلیا جا رہا ہے, وڈے سارے پتھر دے نال سر کچلیا جا رہا ہے. اے جہنم دے اندر دوسرا عذاب, ایک تے اگ دا عذاب, دوسرا سر کچلن دا عذاب. فرمایا انہاں واسطے تے جہنم دا عذاب ہی کافی سی, انہاں دے سر نو کیوں کچلیا جا رہا ہے, ڈبل عذاب کیوں دیتا جا رہا ہے. جبریل علیہ السلام دسدے نے اللہ دے رسول کہ او لوگ نے نماز دے وقت انہاں دا سر بھاری ہو جاندا سی, اذان سن کے انہاں دے قدم بوجھل ہو جاندے سی, سر بھاری ہو جاندہ سی. اے نماز پڑھن واسطے مسجد نہیں سی جاندے, نماز پڑھن واسطے مسجد جانا انہاں دے عذاب بنیا ہوندا سی. اج اللہ انہاں دا سر جڑا دنیا اندر بھارا ہوندا سی اللہ ہلکا کر دے پے. ہر کم ساڈے واسطے آسان ہے, نماز پڑھنا مشکل ہے. ہر کم ساڈے واسطے آسان ہے, نماز واسطے وقت نکالنا مشکل ہے. ہر کام اسی کر سکنے ہیں, نماز دے وقت ساڈے کو 100 بہانے. نبینا صحابی نبینا 6 قسم دے عذر بیان کر دے. اللہ دے رسول اکھا تو نبینا بڑھا ہو چکے ہیں, مسجد تو گھر بہت دور ہے, اللہ دے رسول کوئی لے کے مسجد نہیں آ سکتا.
رستہ بڑا خطرناک ہے، رستے دے اندر اندھیرا بھی ہوندا ہے تے جانور موسی خطرناک قسم دے ہوندے نے۔ اللہ دے رسول اجازت دے دیو نماز میں گھر پڑھ لیا کرا، نماز پڑھاں گا لیکن گھر پڑھن دی اجازت دے دیو۔ 6 عذر پیش کیتے۔ اج نماز کی اہمیت نو اسی ہوا اڑا دینے ہیں۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام فرماتے نے تیرے کنا اندر اذان دی آواز پہنچ دی ہے، حی علی الصلاۃ حی علی الفلاح سننا ہے جی، اللہ کے رسول آواز سے آندی ہے، فرمایا نماز مسجد کے اندر آ کے پڑھنی۔ تو ذرا جی بات ہوئے دوست یار سجن بیلی کول بیٹھے ہون، کوئی نہیں جی نماز پڑھ لیں گے، کوئی نہیں خیر ہے، میچ ویکھ لیے پھر پڑھ لیں گے، گیم مک جائے پھر پڑھ لیں گے۔ اور تینوں کی پتا میچ ختم ہوندیاں تیری زندگی دا اختتام نہ ہو جائے، تیری زندگی دا اختتام نہ ہو جائے۔ میں ایک واقعہ سنیا جنہاں نو قرآن نہ محبت ہے، نماز نہ لگاؤ ہے، آخرت دی فکر ہے، دلہن میک اپ کیتا ہے، شادی دی تیاری ہے، باہر دلہا انتظار اندر ہے کہ میں رخصتی کروانی ہے تے نال لے کے جانا دلہن نو، ادھروں اذان ہو جاندی ہے، نماز مغرب دی اذان ہوندی ہے، بچی جاندی ہے پہلے نماز پڑھاں گی پھر رخصتی کراں گی، ماں سمجھاندی ہے، رشتہ دار سمجھاندے نے، آندے نے تیرا میک اپ خراب ہو جائے گا، باہر ساری برات انتظار کر دی پئی ہے، بس جا کے اتنے نماز پڑھ لیں۔ کہنے لگی اماں اتوں اس گھر جان دی زندگی دی گارنٹی تو دے دے تے میں اتنے جا کے نماز پڑھ لاں۔ ماں میک اپ خراب ہوتا ہو جائے میں رب دے حضور کی جواب دواں گی، وضو کر دیے نماز پڑھ دیے، پہلی رکعت دے سجدے اندر جاندی ہے تے دنیا تو ٹر جاندی۔ نماز دی فکر کر لو، نماز دی اول ما یحاسب بہ یوم القیامہ، قیامت والے دن سب تو پہلا سوال نماز۔ نماز تو ناکامی تے جہنم دا ایندھن۔ روزے رکھ کے نماز نہیں پڑھتے، رمضان اندر نماز نہیں پڑھتے، پہلے 4-5 دن مسجداں بھریاں نے، آخر تک جناب والا مسجداں دے اندر صفا بھریاں نے، باہر صفا بچھائیاں جا رہی نے، انتظامیہ انتظام کر رہی ہے، دل خوش ہو رہا ہے۔ 4 دن گزرن تو بعد پھر وہ روٹین روزہ رکھ دے ہیں، نیند کا غلبہ اتنا ہے گھر ہی نماز پڑھنے یا پڑھتے نہیں سو جانے۔ رمضان بھی اگر تمہیں نہ بدل سکیا تو میرے بھائی پھر دسو کیڑی چیز تمہیں بدلے گی۔ میرا ارادہ سی نال تمہیں تھوڑا جہا جنت کا تذکرہ بھی سناواں کہ رب نے اگر جہنم اپنے نافرمانہ واسطے تیار کیتی ہے تو اللہ نے جنت اپنے فرما برداراں واسطے تیار کیتی، جڑے نمازاں پڑھن گے، نیک عمل کرن گے، اللہ دے حضور گڑگڑان گے، رب دے سامنے رویا کر، گڑگڑایا کر، معافیاں منگیا کر۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ اللہ دے حضور اللہ دے خوف دی وجہ تو رو پیندا ہے، اکھاں چوں آنسو بہاندا ہے، فرمایا اللہ ایسی اگ نو جہنم نہیں بکھان گے، جہنم ایسی اگ نو نہیں بکھان گے۔ رویا کر اپنے گناہاں تے نظر مار کے، جہنم نو یاد کر کے رویا کر، جہنم نو یاد کر کے او صحابہ رویا کردے سی جنہ صحابہ دے بارے اللہ دے پیغمبر نے فرمایا جن نے مینوں ایمان دی حالت ویکھ لیا اللہ دے تے جہنم حرام کر دیندے نے۔ جنہ صحابہ نو جنت دیاں گارنٹیاں میرے مصطفیٰ نے دتیاں سی او صحابہ رویا کردے سی جہنم نو یاد کر کے۔ تیرے میرے کول تے گارنٹی کوئی نہیں، تیرے میرے کول تے اعمال ہی کوئی نہیں جہدے تے اسی یہ دعویٰ کر سکیے اسی جنت دے اندر چلے جاواں گے، سوائے دی رحمت تو ساڈے کول کچھ بھی نہیں کہ اسی تے تکیہ کر کے کہیے کہ اسی جناب جنت چلے جاواں گے۔
اللہ کو دعا کرو اللہ سانو آخرت دی فکر لاحق کر دے. جدوں آخرت دی فکر لاحق ہو جائے پھر ہاسے بند ہو جاندے نے, اکھاں چوں آنسو جاری ہوندے نے. میرے آقا فرماندے نے میرے صحابہ آخرت نو یاد کر کے رویا کرو. قیامت والے دن جہنم دے اندر جہنمی اتنا رون گے فرمایا اگر انہاں دے آنسواں دے اندر کوئی کشتیاں چلانا چاہے تے کشتیاں چلا سکدا ہے, اتنے آنسو ہون گے. فرمایا اتنا رون گے آنسو خشک ہو جان گے, اکھاں چوں آنسواں دی جگہ تے خون آن لگ جائے گا. پھر بھی روندے رہن گے, خون ختم ہو جائے گا, اکھاں ختم ہو جان گی, اللہ نویاں اکھاں عطا کر دین گے, پھر رونا شروع کر دیں گے. اس دن دے رون تو پہلے دنیا اندر رب دے سامنے رو لے, دنیا اندر اللہ دے سامنے رو لے, اللہ کو معافیاں منگ لے, اپنے آپ کو سدھار لے. انتظار نہ کر ہجے میں جوان ہاں, بڑھاپا آئے گا نمازاں پڑھ لیں گے, معافیاں منگ لواں گے. تینوں کی پتا معافی دی توفیق ملنی کہ نہیں ملنی. آج رب العالمین دے سامنے معافی مانگ کے اپنی زندگی سدھار لے. آج دے جمعے نو اپنی زندگی دا آخری موقع سمجھ کے اپنے آپ کو سیدھے رستے تے چلا لے. چھڑ دے دنیا دیا رنگینیاں. اللہ دی قسم اے دنیا دھوکا ہے, فراڈ ہے. اے دنیا ہمیشہ دی نہیں. بڑے بڑے بادشاہ بھی دنیا چوں خالی ہاتھ جاندے نے, جسم دے کپڑے بھی اگلے لا لیندے نے, جسم دے کپڑے بھی اتار لیندے نے. جنہ پلنگاں تے چارپائیاں تے تینوں مانے, اے تینوں تیری اپنی چارپائی بھی نصیب نہیں ہونی. مسجد چوں چارپائی تیرے واسطے لے کے جانی انہاں نے. جس پیسے تے تینوں مانے اس پیسے دا ایک پھٹا تیرے واسطے موجود نہیں گھر دے اندر جہدے تے تینوں آخری دفعہ نہلا دتا جائے, وہ پھٹا بھی تیرے واسطے مسجد چوں جائے گا. کس دنیا تے تو مان کردا پھردا ہے, کس دنیا دے تے زندگی گزار دیا تو آخرت بھلائی بیٹھا ہے. اللہ کو دعا کرو اللہ سانو آخرت دی فکر کر دی توفیق عطا فرمائے. آخرت دی فکر لاحق ہو جائے, قیامت تو ڈر لگن لگ جائے, اور اللہ دے حضور بندہ توبہ کر لوے, 5 وقت دا نمازی بن جائے, کسے دا حق نہ کھائے, رب دے کولوں رحمت دی امید رکھے, پھر اللہ کمل حاکمین دیا رحمتاں دا نزول ہوئے گا. اسی جنت دے حصول نو آسان سمجھ لیا ہے, اسی جہنم تو بچنا بڑا آسان سمجھ لیا ہے. نہ میرے ویر, صحابہ اکرام نے سب کچھ لٹا دیتا ہے. آخری بات کر کے بات ختم کرنے لگا, تینوں پرواہ ہی نہیں کسی چیز دی. مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے 100 غلام خریدیا, 100 اونٹ خریدیا. حج دے موقع تے میدان عرفات اندر پہنچ دے نے, 100 غلام نو کھڑیاں کر دے نے, اللہ دے حضور پیش کر کے آندے نے, اللہ 100 غلام میں تیری رضا واسطے آزاد کر رہا وا. اللہ 100 اونٹ تیرے رستے اندر قربان کر رہا وا. اللہ صرف ایک ہی التجا ہے, اے میری گردن نو جہنم تو آزاد فرما دے. کروڑاں روپیہ خرچ کے رب دے حضور دعا کر دے بیڑے, اللہ صرف مینوں آزاد کر دے. تینوں پرواہ ہی نہیں, تو دنیا جمع کر جتنا مگن ہویا, تینوں آخرت دی فکر ہی نہیں. ہر وقت دنیا دنیا دنیا, مال مال مال. اللہ کو دعا ہے اللہ سانو آخرت دی فکر نصیب فرما دے. اے جاندا ہویا رمضان ساڈے واسطے تبدیلی دا باعث بن جائے, ساڈیاں زندگیاں اندر خوف خدا آ جائے, ساڈیاں زندگیاں اندر آخرت دی فکر آ جائے. اللہ کمل حاکمین کو دعا ہے اللہ جتنے تیرے حضور مسجد دے اندر مسجد چوں باہر خواتین بچے بوڑھے نوجوان, یا اللہ سارے خاندان بیٹھے نے, اللہ انہاں ساریاں نو جہنم تو آزادیاں عطا کر دے. یا اللہ رمضان دا مہینہ ہے, منکر آخری جمعہ ہے, یا اللہ تو جمعے والے دن اپنے بندیاں دیاں دعاواں قبول کرنا ہے. اللہم اجرنا من النار, پڑھ لو میرے نال, اللہم اجرنا من النار, اللہم اجرنا من النار, اللہم اجرنا من النار. اللہ جہنم تو آزادیاں عطا کر دے. اللہ سادے عمل کوئی نہیں, لیکن تو بڑا رحیم ہے, اپنی رحمت نہ جہنم تو آزاد کر دے.
اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک جنت الفردوس۔ اللہ جنت فردوس عطا فرما دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔